بن کے مہمان آیا ہے الگ پیغام رحمتاں دا الگ پیغام رحمتاں دا آیا نال نصیباں دی لٹ لو لوٹ لو لو جنت نو میں اس نو خوب سجایا ہے مسلمانوں منو خوشیاں ماہ رمضان آیا ہے ملائیں شیطان نو ہتھ کڑیاں شیطان ہتھ کڑیاں اے حکم خدا فرمایا ہے میں لائیاں شیطان ہتھ کڑیاں اے شاہی فرمان آیا ہے مسلمانوں منو خوشیاں منو خوشیاں ماہ رمضان آیا ہے لٹ لو لو جنت نور میں اس نوح خوب سجایا ہے چن چڑیاں روزیاں دا چن چڑیائی روزیاں دا اے ملکہ اعلان سنایا ہے مسلمانوں منو خوشیاں ماہ رمضان آیا ہے پئی چل دیے ہوا نوکھی پئی چل دیے ہوا نوکھی پایا خوشبو نے گرائی پی چل دیے ہوا نوکھی پایا خوشبو نے گرائی او چن چڑیا روزیاں دا او چن چڑیا روزیاں دا اے ملکہ اے لا کے دس لا کے دس